چلے گئے اور ہجرت کرن تو 6 مہینے تو بعد نبی کریم علیہ السلام خواب وچ آئے تو سرکار نے فرمایا بلال کی گل ہے ساڈے نال ناراض ہو گیا ہے؟ دیکھو نا یار محبوب نو کنی بلال دی فکر ہے. بلال جی حضور حکم ہوئے. فرمایا ساڈے نال کوئی ناراضگی ہے؟ لجپال نبی نہیں میری کی مجال ہے میں تواڈے نال ناراض ہوا. تو میرے محبوب نے فرمایا بلال پھر میرے مدینے کیوں نہیں آوندا؟ میرے مدینے کیوں نہیں آوندا؟ حضرت بلال کہندے نے سونے جدوں میں اتھے صوفے دا تھڑا وہنا نا تے وہنا میں اتھے بیٹھ کے صحابہ پڑھ دے ہوندے سن. محبوبہ جدوں میں یاداں وہنا نا تسی اتھے بیٹھ کے سانو تعلیم دیندے ہوندے سو تے لجپالا میرے کول برداشت نہیں ہوندا تے میری اکھاں وچوں آنسو آ جاندے نے. محبوبہ میرا دل اتھے نہیں لگدا تے محبوبہ تسی نظر نہیں آوندے اس واسطے میرے کول جدائی نہیں برداشت ہوندی. میرے محبوب نے فرمایا بلال آ جا ہم مدینے تیرا نبی کدوں کیتے گیا ہے؟ حضرت بلال صبح آئی اپنا ساز و سامان بنیا تے مدینے وال. جدو لوگاں نے ویکھیا نا کہ حضرت بلال آئے نے تو لوگاں وچ ایک تازگی آ گئی. جدو حضرت بلال حبشی مدینے آئے تو لوگاں نے اصرار کیتا کہ بلال اذان نہیں سناندے جڑے نبی دے دور وچ سناندے رہے ہو؟ اج اذان سناؤ نا جڑی نبی کریم علیہ السلام نو سناندے رہے ہو. حضرت بلال حبشی آپ کہنے لگے اذان کیویں سناواں؟ ادو تے نبی نو ویندا رہیا تے اذان پڑھدا رہیا. ادو نبی کریم نو ویندا رہیا تے اذان پڑھدا رہیا. تے اج نبی کریم دا وجود سامنے کوئی نہیں تے میرے کول اذان پڑھی نہیں جانی. لوگاں نے آکھیا کہ حسنین کریمین نو بلاؤ انہاں دی تے بلال نہیں نہ ٹال سکدے. حسنین کریمین نو بلایا گیا تے آکھیا چاچا بلال سانو اذان سناؤ. حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ آپ نو جدو حسنین کریمین نے آکھیا نا چاچا جی اذان سناؤ تے حضرت بلال حبشی آپ کو برداشت نہ ہویا کہ شہزادہ نو بھی انکار کراں. آپ نے بالآخر کناں وچ انگلاں دتیاں قبلے وال منہ کیتا تے نبی دی یاد تازہ کرن لگے نے. حضرات گرامی حضرت بلال اذان پڑھتے نے اللہ اکبر اللہ اکبر. حضرت بلال اذان پڑھی جا رہے ہیں اشہد ان لا الہ الا اللہ. حضرت بلال حبشی اذان پڑھی جا رہے ہیں جدو انہاں لفظات آئے اشہد ان محمد رسول اللہ. حضرات گرامی اذان مکمل نہیں ہوئی کش کھا کے زمین تے ڈگ پے نے. آپ بے